محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورا سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ بات چل رہی تھی پیارے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کی، انہی کی شان میں دو شعر۔ ابو بکر صدیق نو امیر ویکھیا، جنہ جنہ پیارے بلند آواز نہ چوکے آکھو سبحان اللہ۔ ابو بکر صدیق نو امیر ویکھیا، اساں ویکھیا حدیث وچ آیا ہے، اساں ویکھیا حدیث وچ آیا ہے، نبی پاک خارا خود فرمایا وے تے نبی دا وزیر ویکھیا۔ ابو بکر صدیق نو امیر ویکھیا، خلافت دا وعدہ کیتا رب رحمان نے، خلافت دا وعدہ کیتا رب رحمان نے، 18ویں سپارے وچ دسیا قرآن نے، 18ویں سپارے وچ دسیا قرآن نے۔ ہو پاویں رووے پاویں پٹے پاویں ماردا، رب اپنے ہی وعدے پورے کردا، میں رب میں قدیر ویکھیا۔ ابو بکر صدیق نو امیر ویکھیا، ہون تک جگڑا خلافت دا پایا ہے، ہون تک جگڑا خلافت دا پایا ہے، نیجل بلاغاں تے تبار بھی نہ آیا ہے، اپنی کتاب تے تبار بھی نہ آیا ہے۔ ہوئے ابو بکر خلیفہ برحق ہے، ابو بکر خلیفہ برحق ہے، دس مولا علی والا حق ہے، میں علی دا ضمیر ویکھیا۔ ابو بکر صدیق نو امیر ویکھیا، ہن تینو واقعہ میں غار دا سنانا وا، بول یارا تینو میں قرآن چوں وکھانا وا۔ ہو ڈنگ اڈی اُتے کالے نانگ لایا ہے، پیر ذرا وی صدیق نہ ہلایا وے تے اکھیاں چوں نیر ویکھیا۔ ابو بکر صدیق نو امیر ویکھیا۔